الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ و صحابہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلہ و صحابہ یا نور اللہ۔ الف اللہ دا نام صحیح کریے، کلمہ نبی دا منو وساریے نا، چار یار من لئیے اور انہاں دے حق ہون دے وچ فرق نتاریے نا۔ دستغیر محبوب دا ورد کریے، یاد رکھیے منو وساریے نا۔ ارشد پکڑیے راہ توحید والا، مندے کم ولے نیت داریے نا۔ اے ہادی دا ویکھنا بہت چنگا، مرشد نپے جو اولیاء ہووے خاص کامل کرامات والا، جدے ڈیٹھیاں عیب دا ادا ہووے۔ مرشد مول نہ منیے جاہلاں نوں، متے دوواں نوں اگاں سزا ہووے۔ ارشد پیر ہووے کامل نوشا ورگا، پاویں ولی تو جان فدا ہووے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تمام عاشقان اولیاء کرام چینل کو لائک سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔